اور پھر اتنے ہی نہیں بلکہ کیا کہ رب نے جو نور پیدا کیتا ہے اس نور وچوں محمد صلی اللہ علیہ وسلم اور پھر او دے وچوں اگے ساری مخلوق پیدا کی. اول ما خلق اللہ اور نوری نو دلیل بنا کے انہوں نے اگے ہر چیز اس نور وچوں پیدا کرنا تسلیم کر لیا. اگر اے عقیدہ تسلیم کیتا جائے تو پھر تے نبی کریم دی کوئی فضیلت رہندی نہیں. پھر تو ہر گناہ گار چور چکا مشرک بدعتی سارے ہی اس مخلوق وچوں ہو گئے. فرق کی رہ گیا؟ ایک تو اے عقیدہ باطلہ ہے کہ اللہ دے وجود وچوں اللہ دا حصہ ہے. اے بھی عقیدہ باطلہ ہے دونوں گروہاں دا. اور جس طرح انہاں دا اے عقیدہ غلط ہے باطل ہے محبت بے دلیل ہے، اسی طرح شیعہ بھائیاں دے بھی حسین رضی اللہ تعالی عنہ نال بے دلیل ہے. ماذ دعویٰ ہے حسین رضی اللہ تعالی عنہ نے پوری زندگی نماز نہیں چھوڑی، لیکن انہاں شاید کدی پڑھی ہی نہ ہوئے. حسین رضی اللہ تعالیٰ عنہ نے صبر و تحمل دا مظاہرہ کیتا، دین اسلام تے چلے، نماز دی پابندی کیتی ہے، نبی کریم دیاں حدیثاں دی پابندی کیتی ہے. یہ منتے ہی نہیں. انہاں اپنیاں الگ حدیثاں بنا لیاں نے. بلکہ ایک نئی بازار دے اندر کتاب آئیے 16,000 راوی حدیث سنیاں دیاں حدیثاں دے راوی نے اور او شیعہ نے. اچھا بھائیو چلو میں اپنے انداز نال جواب دینا وا. انہاں تے اے ثابت کیتا ہے اس کتاب دے اندر کہ 16,000 سنیاں دی حدیث دی کتاباں دے راوی شیعہ نے. میں کہنا اگر تہاڈا اے دعویٰ تسلیم کر لیا جائے کہ سنیاں دیاں حدیثاں دے 16,000 راوی شیعہ نے، تو پھر انہاں بخاری مسلم ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ موطا امام مالک وغیرہ اگر اے شیعی راوی نے، تو پھر انہاں دے اندر جو روایتاں نے اصحابہ دی عظمت دیاں امہات المومنین دی عظمت دیاں اور جو بھی قرآن دے متعلق انہاں دیاں گواہیاں نے، پھر انہاں نو تسلیم کرنا ضروری ہے یا نہیں؟ اگر انہاں دیاں بیان کردہ روایتاں تے اعتماد نہیں تو پھر اے بات کہن دی کیا ضرورت ہے کہ شیعہ راوی انہاں حدیثاں دے نے؟ اگر وہ شیعہ نے تو پھر انہاں شیعہ دی گل مان لو، پھر انکار کیوں انہاں حدیثاں دا؟ اے جی بعد وچ بنائیاں نے تے جے بعد وچ بنائیاں نے تو پھر تواڈے شیعہ راویاں نے بنائیاں نے. اس انداز وچ بھی آؤ تے پھر انہاں بنائیاں نے. تے جے منن دے اعتبار نال آو تے پھر تانوں مننیاں چاہیدیاں نے. تو خیر یہ بات ایک بہت بڑی طویل باس دی متحمل ہے. میں عرض کرنا چاہنا کہ انہاں سارے گروہاں نے اپنے اپنے انداز دے اندر جو اپنے عقائد و نظریات بیان کیتے نے، یہ تینے گروہ ہی اپنے دعویاں دے اندر عدالت دے اندر بالکل ناکام نے، اپنے دعوے ثابت نہیں کر سکتے. شیعہ بھائیاں دے کول اس بات دے علاوہ کوئی دلیل نہیں، کوئی موقع بھی نہیں حسین نال محبت کرن دا. جی یزید نے انہاں نو قتل کروایا، حالانکہ وہ دے خواب وچ بھی نہیں قتل کروانا. میں حیات القلوب جلد 2 دا حوالہ دے چکا کہ یزید نے کہا کہ میں حسین دے قتل تے راضی نہیں، اور جنہیں قتل کیتا سی حسین نو یزید نے انہوں قتل کرن دا حکم دے دیتا. کوئی دنیا دی عدالت ثابت نہیں کر سکتی کہ حسین نے پوری زندگی کیا ہوئے، حسن نے پوری زندگی کیا ہوئے، انہاں دے کسے بچے نے پوری زندگی کیا ہوئے. زین العابدین بیمار کربلا جو بچن والا ہے انہیں زندگی دے اندر کیا ہوئے کہ یزید ساڈے بابا دا قاتل ہے، یا انہاں کسے عدالت وچ مقدمہ دائر کیتا ہوئے. انہاں چو کسے نے اہل بیت دے فرد نے کیا ہوئے یزید
شرابی ہے، کبابی ہے، زانی ہے، بدکار ہے، فاسق ہے، اس واسطے ساڈے بابے حسین نے یہ بیعت نہیں کی۔ کوئی دنیا دی تاریخ یہ ثابت نہیں کر سکتی۔ جنہ لوگوں نے الزام لائے نے انہاں جھوٹ بولیا ہے۔ حسین دے بھائیاں دی گواہی ہے یزید دے حق دے اندر کہ وہ ایسا آدمی نہیں سی۔ بہرحال میں مجموعی طور تے ایک دیانت دارانہ تبصرہ کرنا چاہنا کہ جو لوگ لوگاں نو گمراہ کردے نے، ورگ لگاندے نے، ساڈے خلاف ابھاردے نے کہ انہاں نو نبی نال محبت نہیں، اہل بیت نال محبت نہیں، عیسیٰ نال محبت نہیں، وہ عیسائی ہون، شیعہ ہون، بریلوی ہون، سارے جھوٹ بول دے نے۔ اللہ دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے، نہ اسی حسین دے منکر ہاں، نہ گستاخ ہاں، نہ بے ادب ہاں، نہ اسی رافضیاں، نہ اسی خارجیاں، نہ اسی شیعہ ہاں، نہ اسی منکرین حدیث ہاں، نہ گستاخ رسول ہاں۔ اسی اللہ دے فضل و رحمت نال مواحد توحید پرست اور سنت مصطفیٰ تے جان دین والے اہل حدیث ہاں۔ لوگاں نے سانو سمجھیا نہیں، سانو سنیا نہیں، ساڑھے عقائد و نظریات دے قریب آئے نہیں۔ اسلام دے اندر کسے دی ولادت، کسے دی وفات دے اتے سال بعد خوشی یا غم دا تصور ہی نہیں۔ کسے نے برسی دے نا تے، کسے نے میلاد دے نا تے، کسے نے عرس دے نا تے سالانہ محفلہ مقرر کر کے، منعقد کر کے، سال بعد انہاں دی آڑ وچ انہاں دی یاد اندر اپنے عقائد و نظریات نو لوگاں تک پہنچان دی کوشش کیتی، اور وہ لوگاں نو گمراہ کرن دی کوشش کرتے نے پہ۔ لیکن حقیقت یہ ہے کہ سال بعد نہ کوئی پیدا ہی ہوندا ہے تے نہ ہر سال بعد کوئی مردا ہی ہے۔ چلو پیدا ہونے والے سال یا دن وچ تے خوشی ہوئی، پھر ہر سال او دی پیدائش دی خوشی دی کیا ہر سال وہ پیدا ہوندا ہے؟ فوت ہونے والا جس دن فوت ہوندا ہے او دے غم دے بھی دن اسلام نے مقرر کیتے نے۔ 3 دن تو زیادہ کوئی عام رشتہ دار افسوس غم نہیں کر سکتا۔ عورت اپنے خامن تے 4 مہینے تے 10 دن او غم دی صورت وچ رہے گی، یعنی اگے نکاح نہیں کرے گی، اور احداد نہیں کرے گی، خوشبو نہیں لگائے گی، اچھے کپڑے نہیں پہنے گی۔ دل دا غم تو ساری زندگی کسے دا ختم نہیں ہوندا، جدا جو فوت ہو جاندہ ہے، جدا جنہیں نال تعلق ہوندا ہے، او غم تے رہندا ہی ہے۔ لیکن اس غم دا اظہار ہر سال کرنا اے اسلام دے اندر کوئی تصور نہیں۔